الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى عز وجل في شان حبيبه صلى الله عليه وآله وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف پڑھیے سارے حضرات. یا سید یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سید یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سید یا نبی اللہ وعلا آلک واصحابک یا سید یا نور اللہ الصلاة والسلام علیک یا سید یا رحمتا للعالمین وعلا آلک واصحابک یا سید یا محبوب رب العالمین الصلاة والسلام علیک یا سید یا رحمتا للعالمین وعلا آلک واصحابک یا سید یا محبوب رب العالمین. رب پاک نے سونے نو رب پاک نے سونے نو عرشاں تے بلایا ہے. رب پاک نے سونے نو عرشاں تے بلایا ہے. سب پردے ہٹا کے تے دیدار کرایا. سوکھا جا کلام میں سارے نال پڑھو گے تو لطف زیادہ آئے گا. مل کے در آیا کھو رب پاک نے سونے نو عرشاں تے بلایا ہے. رب پاک نے سونے نو عرشاں ودی نو سوٹو ایک واری سارے مل کے پڑھ لو. رب پاک نے سونے نو عرشاں تے بلایا ہے. سب پردے ہٹا کے تے دیدار اور سونے نو جگاون لئی جبریل امی آئے. سونے نو
جگاون لئی جبریل امی آئے تلیاں نو چم چم کے اکھیاں نل لایا تلیاں نو چم چم کے اکھیاں نل لایا اقصیٰ بچ جد پہنچے سلطان مدینے دے اقصیٰ بچ جد پہنچے سلطان مدینے دے سونے نو امام اپنا نبیان نے بنایا سونے نو امام اپنا نبیان نے بنایا اج دوہاں جہانا دے سردار نے آنا اج دوہاں جہانا دے سردار نے آنا راواں بچ حورانے پلکانو بچھایا راواں بچ حورانے پلکانو بچھایا اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو آج دے جمعۃ المبارک دی خوبصورت نشست دے اندر میں تھوڑے سامنے 15ویں پارے دی پہلی آیا مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے دعا ہے اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے حضرات گرامی اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا فرمایا پاک او ذات جن نے اپنے خاص بندے نو سیر کرائیے رات دے تھوڑے جا حصے ویج بابا جی تھوڑی جی مڈ کھول دینا ذرا پاک او ذات جن نے سیر کرائیے اپنے خاص بندے نو رات دے تھوڑے جا حصے ویج من المسجد الحرام الى المسجد الاقصی فرمایا یہ سیر شروع کدھروں ہوئی فرمایا مسجد حرام تو اساں سیر نو شروع کیتا ہے اور مسجد اقصی والاسی لے کے گئے ہیں الذی بارکنا حولہ فرمایا مسجد اقصی او مسجد جدے ارد گرد اساں برکتاں رکھیاں جدے ارد گرد برکتاں رکھیاں اے ساڑی مسجد یہ فرماؤ برکت اس مسجد دے اندر ہے یا باہر ہے بولیے پھر بولیے برکت اندر مسجد جتنی بھی مسجدہ نے برکت مسجد دے
اندر ہے. مالک دی مرضی ہے نا. اللہ کریم ارشاد فرماندا ہے پیا مسجد اقصا ہوئے جدے آلے دوالے اساں برکتاں رکھیاں. مالک تیری قدرت تو صدقے جاواں برکتاں رکھیاں نے تے مسجد اقصا دے آلے دوالے. مفسرین کرام نے بڑے سارے اقوال اتھے بیان فرمائے کہ وہ کیڑیاں برکتاں نے جنہ دا اللہ نے ذکر فرمایا کہ ایسا مسجد اقصا دے آلے دوالے رکھیاں. ایک مفسر کہندا جی انہاں برکتاں تو مراد ہے کہ مسجد اقصا دے آلے دوالے نا نہراں بڑیاں نے, چشمے بڑے نے, درخت بڑے نے, باغات بڑے نے. او باغات نو اللہ نے برکتاں فرمایا, چشمیاں نو برکتاں فرمایا. جمہور مفسرین کرام نے لکھیا فرماندے نے درختاں دے وچ برکت علی گل نہیں. اگر یہی گل ہوئے تے کشمیر وچ بڑے بڑے سونے درخت نے. افغانستان دا سارا علاقہ خوبصورت علاقہ ہے. اور کئی ایسے ممالک نے جتھے بڑے بڑے خوبصورت درخت نے, باغات نے, چشمے نے, ندیاں نے. فرمایا نہیں, کوئی گل کوئی ہو رہے. وہ گل کی ہے مفسرین کرام نے لکھیا فرماندے نے اللہ نے جنہاں نو برکتاں فرمایا ہے نا کہ مسجد اقصا دے آلے دوالے اساں برکتاں رکھیاں نے. فرمایا وہ اے وے کہ مسجد اقصا دے آلے دوالے اللہ دے نبیاں دیاں قبراں نے جنہاں نو اللہ نے برکتاں فرمایا ہے. مسجد اقصا دے آلے دوالے نبیاں دیاں قبراں نے جنہاں نو اللہ نے برکتاں فرمایا. ہن ایتھے جڑا ایک جملہ میں عرض کرنا چاہنا, پہلے نبیاں دیاں جتھے قبراں ہون, پہلے نبیاں دیاں جتھے قبراں نے یار او تے ہو گئیاں برکتاں تے جتھے نبیاں دے بھی امام لیٹے ہوئے ہیں. سوچو تھے کتنیاں کو برکتاں ہون گیاں, کتنیاں کو برکتاں ہون گیاں. اللہ کریم نے فرمایا اقصا ہوئے جدے ارد گرد اساں برکتاں رکھیاں نے. تو یا اللہ یہ سیر کیوں کرائی؟ اللہ فرمایا لِنُرِيَهُ مِنْ آیاتنا, سیر تاں کرائیے تاکہ اسی اپنے حبیب نو اپنیاں نشانیاں وکھا چھڑیے. وکھانیاں نشانیاں کرائی سیرے وکھانیاں نشانیاں نے. تے کرائی کدو؟ فرمایا لیلہ, رات دے تھوڑے جا حصے میں. تے رات بھی 27ویں دی جدو آسمانہ تے چانی نظر نہیں آندا, کدھر پچھلے پیر جا کے تھوڑا جنج وکھالی دے کے ٹر جاندہ ہے. واہ مالک تیری قدرت تو صدقے جاواں وکھانیاں نشانیاں کرانی سیرے تے رات ہنیری. یا اللہ مزہ تینج سی کہ 14ویں رات ہوندی, چاند پوری آب و تاب تے چمکا مار رہا ہوندا تے تیرا حبیب آندا روشنی وچ ویکھ کے جاندا تے مالک دی بارگاہ چ جواب آندا میرے حبیب دیا غلاماں میرا یار چند سورج تے ستاریاں دی روشنی دا محتاج نہیں بلکہ چند سورج تے تارے اے تے میرے یار دے نور کلوں روشنی لے کے کائنات چمکن دے پے. فرمایا انہو هو السمیع البصیر, فرمایا بے شک وہ سننے والا بھی اور دیکھنے والا بھی ہے. مفسرین کرام نے دو استعمال بیان فرمائے. فرمایا ایک اس تو مراد ہے کہ اللہ فرما رہے ہیں انہو هو السمیع البصیر کہ اللہ دی ذات دیکھنے والی بھی ہے سننے والی بھی ہے. دوسرا استعمال ہے کہ اللہ تعالیٰ نے اپنے حبیب نو جو کچھ بخایا ہے محبوب نے ویکھ بھی لیا ہے, محبوب نو رب جو سنایا ہے محبوب نے سن بھی لیا ہے. گرامی قدر حضرات اے تسی اس آیے پاک دا ترجمہ اور مختصر جی تشریح جڑی میں عرض کیتی ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر مراج, حضور علیہ السلام دا ذکر پاک, اے آقا کریم علیہ السلام دا بہت بڑا معجزہ ہے. کی ہے جی؟ سارے بولیے ذرا, پھر بولیے کی ہے؟ معجزہ. اور معجزہ کہندے ہی انہوں نے جدے سامنے عقل عاجز آ جائے, جڑی عقل نہ آوے چیز انہوں معجزہ کیا جانا. کیوں جی؟ گل ٹھیک ہے نا؟ کدی یہ بھی ویکھیا بھی ایتھوں پانی نکلدا ہوئے, بس اج تک کدی انج نہ ہویا ہوئے. پتھراں وچوں پانی ساری دنیا نکلدی ویکھدی ہے, پتھراں وچوں نکل رہا نا, پہاڑاں وچوں پانی نکلدا آ رہا ہے, پر اج ڈنڈا مار کے پانی کڈنا یہ معجزہ ہے.
इंज प्याले विच हथ रख के इन्हां जगह तो पानी कढ़ देना, यह मौजदा जिहड़ा अकल विच ना आवे। अगर एक काम अल्लाह दे नबी कोल होवे ते इहनूं मौजदा कहा जांदा है, अगर यही काम अल्लाह दा वली करे तो उन्होंने करामत आख्या जाता है। तो मौजदा उन्होंने क्या जाता है जिहदे सामने अकल आजिज आ जाए। और नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा मौजदा मेराज। अच्छा, इत्थे एक सब तो पहली जिहड़ी चीज़ है वो ये वेखण वाली है कि इस आयत के अंदर अल्लाह ताला ने यह नहीं फरमाया कि मेरा नबी गया है, फरमाया असी लैके गए हैं, असी लैके गए। अल्लाह फरमांदा सुबहान अल्लाजी, पाक ओ ज़ात असरा जिन्हें सैर कराई है। अच्छा, मुफस्सरीन कराम ने बड़े प्यारे नुकात इत्थे बयान फरमाए। इस जगह पे फरमाते ने कि अल्लाह ताला ने लफ्ज़ सुबहान तो इत्थे आगाज क्यों फरमाया? सुबहान अल्लाह दी, पाक ओ ज़ात। किस गल तो या अल्लाह पाक है फरमाया? हर आजजी तो पाक हाँ। मतलब तुहाडे दिन एक किवें हो सकता है रात के थोड़े जिहे हिस्से विच मस्जिद हराम तो टुरे तो मस्जिद अक्सा तक, फिर पहला दूसरा तीसरा चौथा पंजवां छेवां सतवां आसमान, फिर सिदरतुल मुंतहा, फिर ला मकानियां बुलंदियां, फिर जन्नत दोज़ख, सब कुछ वेख के महबूब आए तो टाइम कितना लगे, बिस्तरा गर्म रहे, पानी चलता रहे, कुंडी हिलदी रहे। इतने टाइम दे विच किवें गया तो किवें महबूब आया? गोया रब्बे कायनात ने लफ्ज़ सुबहान कह के सारे सवालों का जवाब दे छड़िया। कायनात वाले मैं रब हाँ, मैं आजजी तो पाक हाँ, मैं एडी कुदरत वाला हाँ, एक आन विच यार नूं ले जा भी सकना, वापस लिया भी सकना। एक आन दे अंदर मैं महबूब नूं ले जा भी सकना ते वापस, बोलिए जरा, ले जा भी सकना ते वापस लिया भी सकना। हजरत गिरामी ये अगर दलील दें तो बड़ा सारा वक़्त दरकार, लेकिन मैं आका करीम अलैहिस्सलाम दा जिक्र मेराज बयान करना है तो मैं इब्तदान पहले एक बुखारी शरीफ की हदीस मुबारक है जो यार लोग जड़ा ना वो पेश करते हैं। वो कहते हैं जी नबी पाक अलैहिस्सलाम दे बारे तुसीं जड़ा कहते हो ना मेराज की राती आप गए, तो ये नबी पाक नूं ख्वाब विच होया मेराज। मैं क्या अगर गल ख्वाब की सी तो फिर इतराज की तो गल ही कोई नहीं सी। देखो ना, मैं अगर आखा जी मैं राती सुता पिया सा तो मैं राती मक्के गया तो मक्के होके वापस आ गया, तो किसी बंदे इतराज करना है? उन्होंने कहना भी हो आया होगा। जे मैं आखा नहीं राती बई मैं गया इतों बस से बैठा फलानी जगह तो गया तो उतों अगे गया फिर अगे फिर तो हो के रातों रात मैं ना वापस आ गया, बंदा आखना तो शुदाई तो नहीं हो गया? कोई एडा लम्मा पेंडा बस तो बंदा जा ही नहीं सकता रातों रात, जेडी दूर किवें आएगा? अगर ये गल ख्वाब की हुंदी तो मक्के के काफरां कदी इतराज ही नहीं सी करना। उन्हें इतराज किया ही इसे वास्ते कि जनाब एक महीने की मुसाफत है, मक्के तो लैके मस्जिद अक्सा तक का सफर, मस्जिद अक्सा जाने वास्ते पूरा एक महीना लगता है, एक महीना जानते तो एक महीना वापस आते। तो तुसीं जानते हो मैं रातों रात गया भी हाँ तो आया भी हाँ, तो फिर उतला मामला तो अगे दा ना, ते जनाब अकल नहीं मनदी। अगर ये गल ख्वाब की हुंदी तो किसी काफिर ने रौला ही नहीं सी पाना। एक गल रौले वाली बनी हुई तां जदों मेरे नबी ने फरमाया कि जिबरील आए ने आके मैनू लै गए, रातों रात मैं गया मस्जिद अक्सा विच, उथे मैं नमाज पढ़ाई, नबियाँ मेरे पीछे नमाज पढ़ी, फिर पहले दूसरे तीसरे चौथे पंजवें छेवें सतवें आसमान, फिर ला मकान दियाँ बुलंदियां ते गया, जन्नत दोज़ख दा मुशाहिदा करके मैं फिर वापस अपनी जगह ते आया। जदों काफरां इनकार किया हो नहीं सकता, उदों नक्शबंदियां दे ताजदार बोले, फरमाया तुसीं आंदे हो किवें गया ते किवें आया? सिद्दीक ते इस तो अगे मनण वास्ते भी तैयार है। अच्छा, इत्थे एक हदीस पाक जिहड़ी पेश कर देना अम्मा जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा, वो कहते हैं जी हज़रत आयशा सिद्दीका फरमांदियां ने जदों हज़ूर नूं मेराज होया तो मैं वेख्या हज़ूर ते बिस्तर ते सन, आप उत्थों गए भी नहीं होए। तो तुसीं किवें आंदे हो जी हज़ूर अलैहिस्सलाम गए? मैं क्या ये दसो भी नबी पाक नूं मेराज होया कदों सी? जी मक्का पाक विच। तो मैं क्या अम्मा जी आयशा सिद्दीका नबी पाक दे घर कदों आईयां? अपनियां बेगानियां किताबां
ذمہ داری نہ بات عرض کر رہے ہیں. اما جی عائشہ صدیقہ حضور دے گھر وچ کدوں آئیاں؟ رخصتی کدوں ہوئی؟ جدوں حضور مدینے وچ آئے. جدوں آقا کریم علیہ السلام نو معراج شریف ہویا ادوں تے اما جی عائشہ صدیقہ نبی پاک دے گھر وچ ہی نہیں سن. ادوں تے حضرت ابو بکر صدیق دے گھر وچ سن. تو آپ دی تے رخصتی مدینہ پاک وچ آ کے ہوئی ہے. جدوں حضرت عائشہ صدیقہ نبی پاک دے اس ٹائم گھر وچ ہی موجود نہیں سن تو پھر اے روایت نو دلیل بنا کے اگے پیش کرنا ہے تے جاہلانہ سوال ہے. بلکہ ایتھے ایک جواب ہور بھی میں عرض کرنا. حضرت خواجہ خواجگان حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب الہی رحمت اللہ علیہ آپ نے فوائد الفوائد دے اندر لکھیا. آپ فرماندے نے نبی پاک علیہ السلام نو ایک واری معراج نہیں ہویا. نبی پاک علیہ السلام نو 34 مرتبہ معراج ہویا ہے. ایک مرتبہ آقا کریم علیہ السلام جاگ دے ہویا حالت بیداری وچ آپ معراج کیتا ہے اور 33 مرتبہ آقا کریم علیہ السلام نے معراج دوسرا کیتا ہے. آپ فرماندے نے آقا کریم علیہ السلام نو 34 مرتبہ معراج ہویا. 34 وچوں ایک مرتبہ حالت بیداری چ گئے اور 33 مرتبہ آقا کریم علیہ السلام نو روحانی معراج ہوئے نے. اونا کسے معراجہ وچوں ذکر ہو سکتا ہے اما جی عائشہ صدیقہ دا کہ جڑا فرمایا میں سرکار نو ویکھیا بستر تو غائب نہیں ہویا. پر جس معراج دا ذکر اس آیت اندر اللہ نے بیان کیتا ہے نا اس معراج دے واقعہ اما جی عائشہ صدیقہ جے نبی پاک دے گھر وچ ہی نہیں سن آئی. گرامی قدر حضرات نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نو اللہ پاک نے اپنی بارگاہ وچ بلایا. سبحان اللہ فرماؤ ذرا ایک بار پھر محبت نہ بولیے ذرا ایک بار سبحان اللہ. حضور علیہ السلام نو اللہ پاک نے اپنی بارگاہ دے اندر بلایا. ہر نبی نو اللہ نے معراج عطا کی تھی. ہر نبی نو معراج کہندے نے بلندی نو عروج نو. پر یاد رکھنا جویں دا معراج تیرے تے میرے آقا نو اللہ نے عطا فرمایا ہے نا انج دا معراج کائنات وچ کسے نبی نو اللہ نے عطا نہیں فرمایا. سبحان اللہ. اگر پیار نہ فرماؤ تو گل چھڑی ہے کہ اللہ کریم نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا. شعر سن کے بے شک ہولی سبحان اللہ چل جاندی پر قرآن سن کے گوڑیاں تو ہاتھ لا کے ہاتھ چکیا کیا کرو سبحان اللہ. پھر ایک باری بولیے ذرا سبحان اللہ. فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. فرمایا پاکی او ذات جن نے سیر کرائی اپنے عبد خاص نو اپنے خاص بندے نو رات دے تھوڑے جے حصے دی اندر مسجد حرام تو لے کے مسجد اقصی ول. فرمایا اقصی مسجد اوے جدے آلے دوالے اساں برکتاں رکھیاں نے. فرمایا اس سیر تاں کرائیے تاکہ اپنے محبوب نو اسی اپنیاں نشانیاں وکھا چھڑیے. انہو هو السمیع البصیر. فرمایا بے شک وہ ذات دیکھن والی بھی ہے سنن والی بھی ہے. گرامی قدر حضرات رب کائنات نے فرمایا جبریل یا اللہ حکم ہوئے. فرمایا چل جنت وچ جا جنت وچوں ایک سونا جہا براق لے آ. میں واقعہ معراج تسی جان دیو بڑا تفصیل نال عرض کر چکیا لیکن آج دے جمعے دے اندر میں صرف اقتباسات عرض کر لینا تھوڑا جا اقتباس بس. فرمایا جبریل اللہ یا رسول
طبیعت میری ذرا اپسیٹ ہے کچھ تے ٹائیفائڈ ہو گیا تو دعا فرماؤ اللہ پاک انہوں مہربانی فرمائے بس تھوڑا جا مہربانی فرمائی رکھنا ذرا کائنات والی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں اللہ کریم نے فرمایا جبریل یا اللہ حکم ہوئے فرمایا چل جنت دی اندر جا یا اللہ جنت اچ کی کرنا ہے فرمایا جنت اچو ایک سونا جا براق لے کیا جناب جبریل گئے جنت اچو براق لے کیا بات بڑی طویل اختصارن عرض کرنا چاہنا جناب جبریل گئے جنت اچو براق لے کیا گئے یا اللہ براق لے آیا ماں ہون کی کرا فرمایا جبریل ایک وری جنت اچ پھر جا یا اللہ ہون کی لین جانا ہے فرمایا جنت وچو کوثر دے پانی دے مٹکے بھی بھر لیا کوثر دے پانی دے مٹکے بھر کے لے آؤ جناب جبریل امین کوثر دے مٹکے بھر کے لے آئے یا اللہ لے آؤ فرمایا جبریل میکائیل نو بھی بلا لے اسرافیل نو بھی بلا لے اسرائیل نو بھی بلا لے جدو اس سب فرشتے آ گئے یا اللہ ہن حکم کیے فرمایا جبریل 70,000 فرشتے تو اپنے نال لے لے 70,000 میکائیل تو نال لے لے 70,000 اسرافیل تو اپنے نال لے لے اے اسرائیل 70,000 فرشتے تو نال لے لے یا اللہ ٹھیک لے لے فرمایا جبریل 80,000 فرشتے براق دے سجے لا لے 80,000 فرشتے براق دے کھبے تے انہاں دے ہتھاں وچ نور دے دیوے پھڑا دے یا اللہ کیوں فرمایا پتہ لگے اج نور والا نبی نور دے وچ آ رہا ہے آج چارج پھر نور جگمگ جگمگ کردہ آئے گا جدو نور والا نبی میری بارگاہ دے اندر آئے گا فرمایا جبریل چل میرے حبیب دی بارگاہ وچ کہ میرے حبیب نو میری بارگاہ وچ لے آ جناب جبریل امین اس مقام پہ آئے کتھے تیرے تے میرے لجپال مدنی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آرام فرمانے مکے دے اندر گھر کی دائے ایک گھر حضرت ام ہانی ہانی دا گھر ہے حضرت علی المرتضی دی سکی پہن میرے آقا کریم علیہ السلام آرام فرمانے جناب جبریل دروازے دے سامنے آکے کھڑے ہو گئے عرض کی تھی یا اللہ تیرا حبیب آرام کر رہے آواز دے دیو فرمایا جبریل آواز نہیں دینی یا اللہ کنڈی کھڑکا دیو فرمایا جبریل اج دی رات کنڈی کھڑکان والی بھی رات نہیں یا اللہ پھر کیویں جگہ وہ فرمایا جبریل جس کمرے چ میرا محبوب آرام پیا کر دے اے تو چھت نو شک کر پھر میرے حبیب دی بارگاہ دے اندر جا جبریل امین نے چھت نو شک کیتا آقا دی بارگاہ وچ ہاتھ بن کے جا کے قدمہ وچ کھڑا ہو گیا جناب جبریل عرض کیتی یا اللہ تیرا حبیب تے حجے بھی آرام پیا کر دے مولا ہن پر دی ہوا دے دیو فرمایا نہیں جبریل یا اللہ پھر کیویں جگہ وا فرمایا جبریل میرا حبیب تیرے سامنے آرام پیا کر دے انج کر میرے محبوب دے مقدس تلویاں تو مدثر دی چادر نو چک جبریل نے جدو چادر پیچھے ہٹائی عرض کیتی یا اللہ تیرا حبیب تے حجے بھی آرام پیا کر دے یا اللہ ہن کی کراں فرمایا جبریل حجے بھی پوچھی جانے کی کراں فرمایا یا جبریل قبل قدمی فرمایا جبریل جلدی کر میرے حبیب دے قدمانو بوسا دے دے یا جبریل قبل قدمی قبل قدمی قبل قدمی اے جبریل میرے حبیب دے قدمانو بوسا دے دے جبریل نے جدو قدم مصطفیٰ دے اپنے ہونٹ رکھے جدو ایک کافوری ہونٹ دے اکھاں میرے آقا دے مقدس تلویاں نہ لگیاں نے ایک ٹھنڈک دی لہر میرے آقا دے جسم ناظرین چ دوڑ گئی میرے آقا نے کروٹ بدلی سیڈ چینج کی تھی پنجابی چکے نے پاسا پر دیا کہ جبریل نے پھر بوسا دیتا میرے کریم نبی دے مقدس ناظرین قدمات کے جدو جبریل بار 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 بوسا دیتا میں عالم تصورات چرد کی تھی آقا اگے تے ساری رات جاگ دے سو آقا آج تے اڈیک دی رات سی آج تے ملاقات دی رات سی آج تے صدے دی رات سی
سونے جدوں اڈیکا ہون ملن دیاں نیندراں تے آوندیاں ہی کوئی نہیں آقا اج اگے ساری ساری رات جاگ دے سو آقا اج جلدی جلدی کیوں سو گئے ہو میرے آقا دی بارگاہ وچوں جواب آوندا ہے میرے غلاما ساری ساری رات جاگن والا ماہی اج جلدی جلدی چادر لے کے تاں ستا ہے اج محبوب ویکھے گا او دے جگان والا جگا کے کیویں لے کے جاندا نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت نعرہ رسالت نعرہ حیدری اج محبوب ویکھے گا او دے جگان والا اج کیویں جگا کے لے جاندا جبریل نے جدوں بار بار قدم مصطفیٰ نو بوسا دیتا میں عالم تصورات چرد کی تھی میں کیا سید الملائکہ بار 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 بوسے دے رہے ہو جناب دسو کوئی قدماں نو چوم کے کوئی لطف بھی آیا ہے کہ جبریل بول کے آندا سن مصطفیٰ دیا غلاما مدے دی تے لطف دی گل پوچھی ہے تے سن نہ جنت نہ جنت کی کلیوں میں دیکھا نہ جنت نہ جنت کی کلیوں میں دیکھا ارے مزاج و محمد کی تلیوں میں دیکھا سب مل کے آنکھوں مزاج و محمد مزاج و محمد کی تلیوں میں دیکھا ارے مزاج و محمد میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں مقدس تلویاں تھے جبریل نے اپنے ہونٹ رکھے میری سرکار نے چشمان مبارک کھولیاں سامنے ویکھیا قدمہ جبریل بیٹھا ہے میرے نبی نے فرمایا جبریل جی آقا ایک ہی کر رہے ہیں جبریل ہاتھ جوڑ کر دے آقا آیا تے اگے بھی کدی اپنی مردی نال نہیں پر سرکار جو کر رہے ہیں او دے حکم نال ہی پیا کرنا وا میرے کریم نبی دی بارگاہ جبریل عرض کر دے قم قم یا حبیبی ان اللہ اشتاق الہ لقائک یا رسول اللہ اٹھو یا رسول اللہ سرکار او بوئے جڑے کلیم اللہ واسطے بند کیتے گئے سن سونے اج دی راتی اللہ سارے بوئے ہی کھول چھڑے نے سرکار اللہ تھوڑا مشتاق ہے میرے آقا فرماندے نے میں اٹھیا سجدہ شکر ادا کیتا میں کیا مالک تیرا شکر ہے اپنے عبد نو اتنا نوازنا پہ آئے مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ نے پیر صاحب مشکاہ شریف دی شرح دے اندر 27 درجے بیان فرمائے نے 27 عبد دے 27 درجے فرماندے نے کہ سب تو پہلا درجہ ہے مقام عبدیت پہلا درجہ مقام عبدیت تو سب تو اتے درجہ مقام محبوبیت دا کہنے نے سوچ جدا پہلا درجہ مقام عبدیت ایڈا اچھا ہے کہ فرشتیاں دا سردار قدمہ میں ہاتھ بن کے بیٹھا ہے او جدا مقام عبدیت ایڈا اچھا ہے سوچ دا مقام محبوبیت کی ڈاکو بلندوں والا او دا مقام محبوبیت کتنا اچھا ہے جناب جبریل عرض کر دینے سرکار اٹھو سرکار فرمان دینے میں اٹھیا سجدہ شکر ادا کی میں کہا جبریل کی کہنا چاہنا ہے حضور اللہ تھوڑا مشتاق ہے تو چلو حضور فرمان دینے میں کہا چل جبریل عرض کر دینے حضور انج نہیں جانا میں کہا کیویں جانا ہے حضور اے میں کوثر دا پانی لے کے آیا سرکار ادنا وضو فرماؤ سرکار علیہ الصلوۃ ویسے اس سما کیسا آئے گا سبحان اللہ اس تو بھی ہولی کیا لو کیسا سما آئے گا جدو میرے آقا سینٹر چ بیٹھے ہون گے چار چفیرے فرشتے کھلوتے ہون گے تے جبریل انج کوثر دے پانی دے لپ پر کے نا انج پاندا اعلی حضرت مجدد دین و ملت کشتہ عشق رسالت فنافر رسول گدائے اولاد بطول سید المناظرین سید المتکلمین مولانا امام الشاہ احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ آپ نے بڑا کمال ترجمہ کیتا فرماندے نے خدائی صبر دے وے او ویلا کڈا سونا ہوئے گا
سارے بولیے ادھر ایک باری سبحان اللہ. فرشتے آلے دو آلے سینٹر سرکار تے اینج جبریل کوثر دے پانی دے بوکے پر پر کے واللیل دیاں زلفاں تے آلہ فرماندے نے خدا ہی دے صبر جان پرغم دکھاؤں کیوں کر تجھے وہ عالم جب ان کو جھرمٹ میں لے کے قدسی جب ان کو جھرمٹ میں لے کے قدسی جنا کا دولہ بنا رہے تھے وہی تو اب تک جھلک رہا ہے وہی تو جوبن ٹپک رہا ہے نہانے میں جو گرا تھا پانی نہانے میں جو گرا تھا پانی کٹورے تاروں نے بھر لیے تھے. اللہ اکبر. سرکار علیہ السلام نے وضو فرمایا دستار مبارک سر مقدس تے رکھی اپنے نالین اپنے قدمہ وچ پہنے فرمایا چلیے. جبریل عرض کہتے ہیں کف یا محمد حضور ذرا ٹھہرو. آپ نے فرمایا جبریل کی کہنا چاہنا ہے. میرا ویسے وجدان کہنا اپنا میرا ایک تخیل ہے. میرا وجدان کہنا جبریل امین ہاتھ جوڑ کے کہندے ہونے سونے تے تسی اگے ہی بڑے ہو پر آقا اج تواڈے چہرے دی چال نہیں چلی جاندی پئی. جبریل کہنا کی چاہنا ہے. میرا وجدان کہنا یقیناً جبریل کہندے ہونے نے ٹھہرو ٹھہرو ذرا یا محمد ٹھہرو ٹھہرو ذرا یا محمد میں نے جی بھر کے دیکھا نہیں. اچھا حضور علیہ السلام دے دیدار دی تے چہرے دی گل ہے. پڑھو اس انداز نہ کیا جراتی جدو سوویں تے خواب سرکار دی زیارت نصیب ہو لطف لے کے ذرا مزہ لے کے جس بندے پڑھنا ہے نا ایمانداری نالوں بندہ ہاتھ کھڑے کرے باقی زبردستی کوئی نہیں زبردستی نہیں حضور دا ذکر ہے. جبریل کہندے ہیں یا رسول اللہ ٹھہرو ٹھہرو ذرا یا محمد ٹھہرو ٹھہرو ذرا یا محمد میں نے جی بھر کے دیکھا نہیں ہے کہ جبریل میرے سونیا میں نے دیکھے ہیں سارے نبی بھی میں نے دیکھے ہیں سارے نبی بھی میں نے دیکھے ہیں سارے نبی بھی پر تم سا کوئی بھی دیکھا نہیں ہے میں نے دیکھے ہیں سارے نبی بھی تم سا کوئی بھی دیکھا. آقا کریم علیہ السلام فرماندے نے میں جبریل نو کیا جبریل چلیے تو جبریل عرض کہتے ہیں دور اج دا سفر پیدل نہیں کرنا براق پھڑ کے کیتا حضور ہے براق تے سواری فرماؤ. حضور فرماندے نے جدوں میں براق تے لگا نا بہن انج قدم سرکار نے چکیا براق وال تے پھر سرکار نے اپنا قدم تھلے رکھ دیتا. جبریل عرض کہتے ہیں حضور کو میرے کولو غلطی ہوئی ہے یا اس براق کولو. آپ نے فرمایا نہ تیرے کولو غلطی ہوئی ہے نہ براق کولو. سرکار پھر قدم چکیا جے پھر تھلے رکھ دیتا ہے ایدی وجہ کی ہے. فرمایا جبریل میں جدو انج قدم چکیا نہ براق وال تے میرے ذہن وچ خیال آیا میں تو چلا رب دی بارگاہ تے میری سواری واسطے آ براق آ گیا ہے تے مینوں اپنی امت دا خیال آیا ہے. ہائے ہائے اللہ یار ایڈا بھی کوئی رحمت بن کے کائنات چاہیا ہے گا جویں دا میرے نبی رحمت بن کے آئے. کائنات والی نے فرمایا اے جبریل یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حکم ہوئے. فرمایا جبریل جدو میرے واسطے براق اگے کیتا گیا ہے میرے ذہن وچ خیال آئے اج میں تے رب دی بارگاہ وچ چلیا واں
میرے واسطے براق سواری لئی آ گئے جبریل مینوں اپنی گناہگار امت دا خیال آیا ہے کہ جدو قیامت دا دن ہوئے گا جدو قبراں پھٹن گیاں زمین تانبے دی طرح تپدی ہوئے گی سورج سوا نیزے تے رہ کے اگ برسارے آئے گا اے میرا امتی قبر وچوں نکل کے اے محشر دے میدان وچ کیویں چلے گا پھر پل صراط نو کیویں کراس کرے گا ایتھے دو تین روایات نے ذرا سنو ایمان تازہ ہوئے گا جناب جبریل عرض کر دینے سونیا اس گل دی پریشانی دل وچوں کڈ دیو اللہ کریم فرماندا یوم نحشر المتقین الی الرحمن وفدا سونیا جدو قیامت دا دن ہوئے گا تو ہاڈا امتی آقا جدو قبر چوں نکلن دا ویلا ہوئے گا سونیا تو ہاڈا امتی قبر وچوں بعد وچ نکلے گا براق دی قبر تے سواری لئی پہلے تیار کھلوتا ہوئے گا سونیا او دی سواری واسطے اے براق قبر دے کول پہلے تیار کھلوتا ہوئے گا تے سرکار دوسری گلے وے جدو تھوڑا امتی پل صراط تے قدم رکھے گا سرکار تھوڑے امت ادنا درجے دا امتی تھوڑا مومن جدو پل صراط تے قدم رکھے گا تھلے جہنم دی آگ دے شولے بھڑک دے ہونگے تے شولیاں وچوں آواز آئے گی او سرکار دے غلام چھیتی چھیتی لنگ جا تیرے نور ایمان نال میرے تے شولے ہی بوجھ دے جا رہے ہیں تے تیسری گلے وے آقا قیامت کا دن ہوئے گا محشر دا میدان ہوئے گا پل صراط قائم ہوئے گا آقا اے جبریل تھوڑا غلام تھوڑے کول کھڑا ہوئے گا اللہ کولو اجازت لے دیا جے پل صراط تے میں اپنا پر بھی چھاواں گا تو ہاڈی امت تو سونے نعرے مار دی لنگ جائے گی میرے کریم نبی علیہ السلام فرمانے نے میں قدم اٹھایا براق تے جدو بیٹھا آقا پھر فرمایا براق بڑی تیزی دے نال پرواز کردہ گیا سرکار فرمانے نے براق اس انداز دے نال اس تیزی دے نال پرواز کی تھی جتھے او دی نظر جا کے پہنی سی پہلا قدم او دا اوتھے پہندہ سی آقا کریم فرمانے نے پرواز کر دیا ایک مقام تے جدو براق جا کے رکیا میں کیا جبریل ایک کڑی جگہ سرکار فرمانے نے میں ویکھیا کھجوراں دے باغی بانے کھجوراں دے باغات نے میں کیا جبریل ایک کڑی جگہ ہے جبریل عرض کر دینے سونیا ایو جگہ ہے جتھے تسی ہجرت کر کی آنے سرکار مدینہ طیبہ ہے حضور ایتھے بھی دو نفل ادا کرو آقا کریم فرمانے نے میں مدینے دی بستی دے اندر دو نفل ادا کیتے پھر براق پرواز کردہ جا رہی ہے آقا فرمانے نے پھر چل دیا ایک پہاڑی دے ہوتے میرا براق جا کے رکیا میں کیا جبریل ایک کیڑی جگہ ہے جبریل عرض کر دینے سونیا اے او پہاڑی ہے جتھے جناب کلیم اللہ عرض کر دے رہنے ربی آرینی انظر الی سرکار ایک کوہ تور ہے سرکار ایک کوہ تور ہے حضور ایتھے بھی دو نفل ادا فرماؤ سرکار فرمانے نے میں کوہ تور دے اتے بھی دو نفل ادا کیتے آقا کریم فرمانے نے پھر براق پرواز کردہ گیا فرمانے نے ایک پہاڑ تے ساڑا گزر ہویا سفید رنگ دا پہاڑ کہ چمکیلا پہاڑ چمک دا پیا ہے آقا فرمانے نے اس پہاڑ اتے میں ایک فرشتیاں دی جماعت ویکھی فرمانے نے جدو میں فرشتیاں دی جماعت ویکھی اونا فرشتیاں منو سلام کیتا سرکار فرمانے نے میں فرشتیاں دے سلام دا جواب دیتا میں آکھیا جبریل اے کیڑی جگہ ہے عرض کیتی سرکار اے یروشلم دا علاقہ ہے اے بیت اللہ میں سرکار اے پہاڑی ہے جتے اللہ دے نبی سیدنا عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئی سرکار حضرت عیسیٰ علیہ السلام دی اس جگہ تے ولادت ہوئی حضور ایتھے بھی دو نفل پڑھو کہ بات بڑی قابل توجہ جتھے ولادت ہوئے عیسیٰ نبی دی جبریل لے کے خود میرے نبی نو اوتھے آن تے کہن سرکار ایتھے دو نفل پڑھو ایسے میں حیران سعودیہ والے ہیں تو
او یار جتھے عیسیٰ نبی دی ولادت ہوئے میراج دی رات جبریل خود لے کے جان ایتھے نفل پڑھو تے جتھے عیسیٰ دے بھی آقا دی ولادت ہوئی ہوئے اوتے تالا مار دیتا جائے آقا جی کوئی برکت نہیں ہے تھے حضرت جبریل عرض کر دینے سرکار اے بیت اللہ میں عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئی سی اس جگہ تے حضور فرمان دینے میں اوتھے بھی دو نفل ادا کیتے حضور پھر فرمایا پھر براق پرواز کردہ جا رہے ہیں فرمایا چل رہے ہیں حضور فرمان دینے میں دیکھ رہا کیاں براق پرواز کر رہا سی فرمان دینے تیزی دے نال براق پرواز کردہ جاندہ ہے فرمایا میں ایک پتھر ویکھیا اس پتھر وچوں ایک کیڑا ایک بیل ایک ٹگا باہر نکلدا ہے نکا جا پتھر او دے وچوں ایک ٹگا باہر نکلدا ہے ٹگا بیل باہر نکل کے پھر اسے سوراخ دوبارہ داخل ہونے دی کوشش کردا ہے مگر دوبارہ داخل نہیں ہویا جاندا میں کہا جبریل اے کی ہے عرض کیتی سرکار اے تمثیل وکھائی جا رہی میں کہا جبریل کس چیز دی عرض کیتی سرکار اے اس بندے دی تمثیل ہے یعنی مثال وکھائی جا رہی جڑا بندہ منہ وچوں گل تے کڈ پیندا ہے گل زبان وچوں ایسی نکل گئی بعد سوچدا او ہو ایک گل مینوں نہیں سی کرنی چاہیے یا رسول اللہ اس بندے دی مثال وکھائی گئی ہے جڑا منہ وچوں گل کڈ لیندا ہے بعد پشیمان ہوندا ہے سرکار وہ گل جی میں واپس نہیں نہ جا سکتی اے ٹگا بھی اے وچوں نکلدا ہے پھر دوبارہ داخل ہونے دی کوشش کردا ہے سرکار جی میں اے ٹگا واپس نہیں نہ جا سکدا ایویں گل بھی جڑی نکل گئی وہ واپس نہیں جا سکتی سرکار فرماندے نے پرواز کر دیاں میں حضرت موسیٰ علیہ السلام دی قبر کولوں بھی گزریا ہوا قائم یصلی فی قبرہی جدو کلیم اللہ دی قبر کولوں میں گزریا وہاں فرمایا میں ویکھیا کلیم اللہ علیہ السلام کھڑے ہو کے ہوا قائم کھلوتے سن ایتھے اس حدیث تے بھی پورا جملہ لگ سکتا لیکن اختصاراً ایک جملہ کہہ کے آگے چلا جانا علماء نے لکھا صلی یصلی دے بے شمار معنی نے صلی یصلی دا ایک معنی ہے نماز پڑھنا صلی یصلی دا ایک معنی ہے درود پڑھنا حضور نے فرمایا میں دیکھا ہوا قائم یصلی فی قبرہی کلیم اللہ علیہ السلام کھڑے ہو کے صلاۃ پڑھ رہے سن اے نہیں فرمایا رکوع وچ سن اے نہیں فرمایا تحیات تے سن اے نہیں فرمایا سجدے وچ سن فرمایا ہوا قائم وہ کھڑے سن گویا حضرت موسیٰ علیہ السلام نے ویکھیا اللہ دے نبی آ رہے ہیں جدو حضور نو آوندیاں ویکھیا کلیم اللہ نے کھڑے ہو کے میرے نبی دی ذات تے درود و سلام پڑھنا شروع کر چھڑے حضور فرماندے نے پھر براق پرواز کردا رہا پرواز کر دیاں آقا فرماندے نے جدو مسجد اقصی دے دروازے تے پہنچے اسی فرمایا بے شمار فرشتے اقصی دے بوئے کھڑے سن انہاں مینوں ویکھ کے کیا السلام علیکہ یا اولو السلام علیکہ یا آخرو السلام علیکہ یا حاشرو میں کہا جبریل اینا فرشتہ نے مینوں اینا سیگیاں نال کیوں سلامت کیتا ہے السلام علیکہ یا اولو جبریل عرض کہتے ہیں سرکار اس وجہ تو کہ سب تو پہلے شفاعت تسی ہوئی کرنی ہے یا آخرو اس واسطے آکھیا سب نبیاں تو بعد سرکار تسی آئے ہو یا حاشر اس واسطے آکھیا ساری کائنات نو اللہ تو آڑے قدمہ میں جمع فرما چڑے گا حضور فرماندے نے پھر مسجد اقصی دے دروازے جو ہی اندر ہوئے نا سب نبی رسول اندر تشریف فرما سن جدو انہاں مینوں ویکھیا تے ویکھدیا ساری حضرت آدم علیہ السلام بولے او نبی اور رسولو جلدی کرو صفحہ سیدھیاں کر لو امام الانبیاء تشریف لے آئے گے حضور فرماندے نے اذان کہی گئی جدو اذان ہوئی نا تے حضور فرماندے نے میں ویکھ رہا سا ہن اذان ہو گئی جماعت کیڑا کرائے گا حضور فرماندے نے جدو میں اجے بس ویکھ ہی رہا سا جبریل امین اگے آئے آ کے میرا ہاتھ پھڑیا ہاتھ پھڑ کے کہندے نے سرکار ایتھے کسے نہیں جی اگے ہونا سرکار ایتھے تساں ہی کھڑے ہونا ہے اگے ہو کے جماعت کراؤ سرکار فرماندے نے میں 2 رکعتاں پڑھائیاں سب رسولہ میرے پیچھے نماز پڑھی نبیاں نے رسولہ نے میرے پیچھے حضور فرماندے نماز پڑھی آقا کریم علیہ السلام فرماندے جو تو نماز پڑھ لی نا نماز پڑھنے تو بعد حضرت آدم علیہ السلام اٹھے آدم علیہ السلام نے اٹھ کے تقریر کی تھی
حضرت ابراہیم علیہ السلام نے تقریر کی تھی، موسیٰ علیہ السلام نے تقریر کی تھی، عیسیٰ علیہ السلام نے تقریر کی تھی، حضرت داؤد علیہ السلام نے، سلیمان علیہ السلام نے، فرمایا سب نبیاں نے اللہ نے جڑے جڑے نبیاں تے کرم کیتے سننا انہاں کرماں دا ذکر کیتا انہاں نبیاں نے. فرمایا جدو سب تقریراں کر بیٹھے نا آخر وچ میں اٹھیا. سارے بولیے ذرا ایک باری سبحان اللہ. آقا کریم فرماندے نے سب تو آخر تے میں اٹھ کے کھڑا ہویا. جڑی تقریر مسجد اقصی دے اندر تیرے تے میرے لجپال مدنی کریم علیہ السلام نے کی تھی، جڑے لفظ میرے آقا دی تقریر دینے سننا ذرا. امام قاضی ایاد مالکی رحمت اللہ تعالیٰ لے آپ نے شفا شریف جو الفاظ لکھے فرماندے نے میرے آقا کھڑے ہوئے، حضور نے کھڑے ہو کے فرمایا الحمدللہ الحمدللہ الذی ارسلنی رحمت للعالمین. فرمایا اس اللہ دا شکر ہے جن نے سارے جہانہ واسطے میں رحمت بنا کے روانہ وکافۃ للناس بشیرا ونذیرا. فرمایا جن نے سارے جہانہ واسطے بشیر اور نذیر بنا کے روانہ فرمایا. اور آقا کریم علیہ السلام نے پھر فرمایا وَأَنزَلَ الْفُرْقَانَ فِيهِ تِبْيَانُ كُلِّ شَيْءٍ وَجَعَلَ أُمَّتِي أُمَّةً وَسَطًا. حضور علیہ السلام نے فرمایا کہ اس اللہ دا شکر ہے جس نے میرے اتے قرآن نازل فرمایا، میری امت نو امت وسط فرمایا ہے. اور آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا امتاً وسطاً وجعل امتی ہم الاولون وہم الآخرون. فرمایا میری امت پہلی بھی ہے تے آخری بھی ہے. ایتھے بڑا پیارا نقطہ علماء لکھیا. فرمایا سرکار نے فرمایا میری امت پہلی بھی ہے تے آخری بھی ہے. اس تو کی مراد یہ آئی تے بعد ہے تے پہلی کی میں ہو آئی بعد ہے پر جنت وچ پہلے جائے گی. آئی بعد ہے پر جنت وچ پہلے جائے گی. اور آقا کریم علیہ السلام نے پھر فرمایا وَشَرَحَ لِي صَدْرِي. فرمایا اس اللہ دا شکر ہے جن نے میرا شرح صدر فرمایا. وَوَضَعَ عَنِّي وِزْرِي. فرمایا اس اللہ دا شکر ہے جن نے میرا پار بڑھا دیتا ہے. وَرَفَعَ لِي ذِكْرِي وَجَعَلْنِي فَاتِحًا وَخَاتِمًا. فرمایا اس اللہ دا شکر ہے جن نے میرے واسطے میرے ذکر نو بلند فرمایا، جن نے مینوں فاتح بھی بنایا تے مینوں خاتم النبیین بھی بنایا. حضور علیہ السلام ارشاد فرماندے نے جدوں میں تقریر کیتی نا نبی بولے بعد نبی بول کے آندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار آ جڑی تقریر تسی کیتی ہے نا اے تقریر تو بعد اسی پھر یہی کہاں گے اللہ نے سب نبیوں نو بڑیاں بڑیاں شاناں نال نوازیا ہے اور سونیا جویں دیاں رب شاناں تانوں دتیاں نے. انج دی شان سونیا رب نے کائنات وچ کسے نبی نو عطا نہیں. سارے بولو انج دی شان کسے نبی نو اللہ نے عطا نہیں. ایک شعر ہے بڑا سوادی جا جس سپیکر تو بغیر پڑھ لو نا پڑھ لو گے سبحان اللہ. اقصا دے وچ آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے نبیاں نو بھی کہنا میرا تیرے کوئی نہیں. میرے قدر آیا کھو یا
علیہ وآلہ وسلم ارشاد فرماتے ہیں پھر نبیوں نے میرے پیچھے نماز ادا کی تھی، بیان کی تھے. حضور پھر فرمایا ثم عرج بی الی السماء وفی روایت ثم عرج بنا الی السماء. سرکار فرماتے ہیں اس کے بعد پھر سانو آسمانوں کی طرف لے جایا گیا. لائٹاں بند کر دے تاکہ چل جائے. فرمایا ثم عرج بنا الی السماء، فرمایا پھر سانو آسمانوں کی طرف لے جایا گیا. تو آقا فرماتے ہیں پہلے آسمان تو تھلے ابھی پکا بند کرو. سرکار علیہ الصلوۃ والسلام ارشاد فرماتے ہیں براق جب پرواز کرتا گیا پہلے آسمان پہلے. ڈاکٹر صاحب پہلے آسمان تسی جناب اپنا کام کرو، تسی اپنا کام کرو تو تسی اپنا کریا جی. سبحان اللہ تے فرما دے ذرا پیار دے نال. حضور علیہ الصلوۃ والسلام ارشاد فرماتے ہیں پہلے آسمان تو تھلے میں دیکھا ایک بڑا بڑا فرشتہ، انہیں اپنے انج دووے بازو کھولے سن، انج لگدا سی جی میں ستاں آسماناں نوں اس فرشتے نے اپنے ہتھاں تے چکیا ہوا ہے. ہاتھوں دی انج سن تے نگاہ دی انج تھلے دی طرف سی، نگاہ زمین وال سی. حضور فرماندے نے جدوں میں او دے قریب پہنچیا نا تے اس فرشتے نے مینوں سلام عرض کیتا. تے فرشتہ بول کے پتہ کی عرض کردا ہے سونیا میں اج دا نہیں بیٹھا، حضرت آدم علیہ السلام دی تخلیق تو 25,000 سال پہلے دا بیٹھا ہوا ایتھے. 25,000 سال پہلے دا آقا میں ایتھے بیٹھا. فرمایا تیری ڈیوٹی کی سی؟ سرکار ڈیوٹی ایسی جڑی پوری کر دیتی ہے. اللہ نے فرمایا سی اے فرشتہ ایک رات آئے گی جدو میرا حبیب بن ٹھن کے میری بارگاہ چاہے گا پہلے آسمان تو تھلے تیری ڈیوٹی ہے جدو میرا حبیب تیرے کولوں گزرے سب تو پہلے سلام تو میرے حبیب نو کرنا. آقا میں سلام پیش کرنے واسطے ایتھے بیٹھا سا. حضور علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے پھر پہلے آسمان تے دروازے تے دستک دیتی. حضور فرماندے نے پہلے آسمان دا دروازہ کھلیا، آدم علیہ السلام نے ملاقات کی تھی. فرمایا پھر دوسرا، پھر تیسرا، پھر چوتھا، پھر پنجواں، چھواں، پھر ستواں آسمان، پھر سدرۃ المنتہا. سدرۃ المنتہا حضور فرماندے نے اے جبریل دا مقام سی، ایتھے جبریل جا کے رک جاندا ہے. حضور فرماندے نے میں کیا جبریل چلیے اگے. جبریل عرض کر دینے سونیا اگر یک سرے موے برتر پرم فروغ تجلہ بسوزد پرم. حضور میرا مقام انتہا آ گیا جی میں اگے نہیں جا سکتا. فرمایا کیوں؟ حضور اگر ایک وال برابر بھی اگے جاواں نا تے میرے پر جل جانگے میں نہیں جا سکتا. ایک گل جدو آ کے حضور نے اپنے صحابہ کے کی تھی نا ابو بکر صدیق عرض کر دینے سرکار جبریل نے کیوں آکھیا سی میں اگے نہیں جاؤں گا؟ حضور فرمایا جبریل کہندا سی کہ اگر اگے گیا تو میرے پر جل جانگے. میرے نبی دی بارگاہ چ ابو بکر صدیق عرض کر دینے سونے او تے جبریل سی نا. ہائے ہائے سرکار او تے جبریل سی نا جڑا سدرہ تے جا کے رک گیا. کاش تہاڈا یار ابو بکر صدیق ہوندا جان دے چھڑدا پر سونیا پیچھے کدی نہ پرتدا. حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے جبریل رہ گیا، براق رہ گیا. سرکار فرماندے نے پھر میں پیدل سفر شروع کیتا. حضور اتھو ہی فرمایا توجہ ہے سارے دی بھائی. آقا کریم فرماندے نے جو ہی میں قدم چکیا نا تو میں دیکھدا کہ اگے سبز رنگ دا کہ بستر آ گیا، رف رف جنوں کیا جاتا ہے. اور رف رف دے میں اتے بیٹھا. سرکار فرماندے نے وہ رف رف میں لے کے ٹردا رہا. سبز رنگ دا بستر سی. فرماندے نے ایک مقام تے جا کے رف رف بھی رہ گیا. حضور فرماندے نے پھر میں آگے پیدل سفر شروع کیتا. کتنا سفر کیتا، کس انداز نہ کیتا، 2 تو 3 جملیاں دے اندر میں اس نو بات نو سمیٹنا چاہنا. حضور فرماندے نے 70,000 نورانیت دے پردے آئے. 70,000 نور دے پردے، 70,000 ظلمت دے پردے، 70,000 برف دے پردے، 70,000 اگ دے پردے. آقا کریم فرماندے نے 70,000 یاقوت دے پردے، 70,000 زمرد دے پردے. آقا ایک ایک پردہ کتنا کتنا موٹا سی. فرمایا ایک پردے دی موٹائی 500 سال دی راہ سی. فرمایا سب حجابات جدو میں کراس کر گیا نا فرمایا
پھر جدو گزریا تو میرے اٹھ دے قدم رک گئے. جدو میں رکیا نا میرے کنا وچ آواز آئی ادن منی. سونیا روک نہ ہور اگے آ محبوب ہور اگے آؤ. آقا جدو تانوں یہ آواز آئی تسی کنا اگے گئے؟ فرمایا جدو آواز آئی نا ادن منی میں ایک قدم چک کے اگے رکھیا. پھر آواز آئی ادن منی یا احمد. سونیا ہور اگے آؤ. فرمایا پھر قدم چک کے اگے رکھیا. پھر آواز آئی ادن منی یا احمد ادن منی یا خیر البریہ. فرمایا ایک ایک واری آواز آؤندی رہی ادن منی میں قدم چک کے اگے رکھدا رہا پھر اگے رکھدا رہا. آقا یہ تانوں کنی واری آواز آئی ادن منی دی؟ فرمایا 1000 مرتبہ. آقا جدو تانوں آواز آندی سی ادن منی دی تے کتنا سفر کر دے سو؟ فرمایا ایک واری آواز آندی سی ایک قدم چک کے اگے رکھدا سا. ایک قدم وچ میں اتنا سفر کردا سا جنہ زمین تو لے کے اس مقام تک سفر کیتا ہوندا سی. زمین تو لے کے اس مقام تک جتنا پیچھے سفر کیتا سی نا فرمایا ایک قدم وچ میں اتنا سفر اگے طے کر جاندا سا. فرمایا 1000 مرتبہ جدو آواز آئی نا تے میں چلدا رہا ایک مقام تے جا کے آواز آئی کف یا محمد فإن ربک یصلی. سونے ٹھہر جاؤ تہاڈا رب صلاۃ پہ پڑھدا ہے. اللہ کریم حضرت امام شارانی رحمت اللہ علیہ دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے. الیواقیت والجواہر دے اندر آپ نے کمال کر دیتا. فرماندے نے جدو آواز آئی نا کف یا محمد سونیا ٹھہر جاؤ تہاڈا رب صلاۃ پڑھ رہا ہے. حضور فرماندے نے میرے ذہن وچ خیال آیا کہ کیا میرا رب نماز پہ پڑھدا ہے؟ فرماندے نے جدو میرے ذہن وچ خیال آیا نا کہ کیا میرا رب نماز پڑھدا پیا؟ فرمایا اسی ٹائم آواز آئی هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور. سونیا تیرا رب صلاۃ نہیں پیا پڑھدا تیرا رب تیرے تے درود پیا پڑھدا ہے. تیرا رب نماز نہیں پڑھدا تیرا رب تیرے تے درود پڑھ رہا ہے. صحابہ اکرام نے عرض کی تھی آقا اے آواز جڑی آئی کف یا محمد فإن ربک یصلی. سونیا ٹھہر جاؤ تہاڈا رب صلاۃ پہ پڑھدا ہے. آقا اے آواز کنے دتی سی؟ میرے نبی نے فرمایا آواز تے خالق دتی سی. عرض کی تھی سرکار اے آواز کیویں دی محسوس ہو رہی سی؟ میرے نبی فرمایا میرے غلامو آواز تے خالق دتی سی پر انج لگدا سی فی لحن صدیق فی لحن صدیق. فرمایا انج لگدا سی کہ میں لامکاں دیاں بلندیاں تے مینوں میرا یار ابو بکر صدیق پہ آواز انج لگدا سی جی میں یار صدیق یار ہاتھ چاہ گرامی قدر حضرات سرکار پہنچے رب دی بارگاہ دے اندر راز و نیاز دیاں گلاں ہوئیاں تے آخر دے اندر میں ضرور عرض کراں گا بیماریاں بڑیاں بڑیاں آئیاں بھی نے تے شاید اگوں آن بھی تے پتہ نہیں کتنے کو وائرس اج تو پہلے آئے بھی نے تے ہر ایک کنے کو آنے نے. لیکن ایک بات یاد رکھنا مسجداں ہونے جتھے آیاں وائرس مکدے نے ایتھے آیاں ود دے نہیں. ایت ایک بارگاہ جتھے آ کے تے بندہ دعا کردہ ہے تے اللہ مہربانی فرماندا ہے. میں دست بستہ عرض کراں گا اپنی حکومت اگے خدارا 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 مسجداں نو بند نہ کرو. میں ویسے ایک مشورہ دینا چاہنا حکومت نو تے بڑے پیار نہ مشورہ دینا چاہنا. وہ مشورہ ہے وے اگر بند کرنا ہی ہے نا تے ایک ہفتے واسطے ٹی وی چینل بند کر دیو. اللہ دی عزت دی قسم ایک ہفتہ صرف تسی ٹی وی چینل بند کر لو دوجے ہفتے آٹومیٹکلی کرونا دی بیماری ملک وچ مک جائے گی. اینی بیماری پتہ نہیں ہے بھی ہے کہ نہیں جنہ انہوں نے کرونا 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 کر کے بندیاں نو پریشان کر کے رکھ دیتا ہے. اوے اسی مسلمان ہاں ساڈا اس چیز تے ایمان ہونا چاہیے مرنا ادھن ہی ہے جدن او دی بارگاہ چو لکھے ہے. جب تک موت نہیں نہ ہونی خدا دی قسم موت خود تہاڈی حفاظت کر دی. جدن آ جانی ہے وہ ایک کرونا نالوں وڈیاں بیماریاں کینسر ورگی بھی کوئی بیماری ہے
وڈیاں وڈیاں بیماریاں نے کیوں ایڈے ڈر ڈر کے ڈر جدن آنی ہے موت ادن آنی ہی آنی ہے وہ تسی جو مرضی کر لو بچ نہیں سکتے موت دے کولوں اللہ قرآن ارشاد فرماتا جدو تواڈے تے موت آ جاندی نا تسی کسے پختہ عمارتاں وچ بھی بیٹھے ہو نا تے موت تواڈی اوتھے بھی پہنچ جانی اس واسطے خدا را حکومت اگے میں دست بست عرض کرانگا بند کرنا ہے تے مسجداں نو بند نہ کرو ٹی وی چینلز نو بند کرو جنہاں نے مسلماناں دے وچ خوف و دہشت اور خوف و ہراس پھیلایا ہے مسجداں نو آکھو مسجداں کھولو اور جڑے جا کے تھیٹراں وچ ڈرامے ویکھ دیو یا برے کام کر دیو سارے کام چھڈو آؤ آ کے پاک تے صاف ہو کے سچے دل نال سر سجدے وچ رکھ کے عرض کرے مالک اسی بڑے گناہ کر لینے یا اللہ ساڑے گناہ معاف فرما ساڑے ملک دے وچوں اس بیماری نو دور فرما دے انشاءاللہ سچے دل نہ دعا کرانگے اللہ یقیناً مہربانی فرمائے گا اللہ میری تواڈی حاضری قبول فرمائے